کریدا آئیے میں دس رہا سا آقا علیہ السلام نے فرمایا جس بندے دے 2 بیٹے 3 بیٹے یا بیٹیاں دنیا تو چلے گیا کل قیامت دا دن ہوئے گا جنت ہر دروازے تے اپنے بیٹیاں نو پائے گا اے جڑے بیٹے نے اپنے محبوب والے تینو لے کے اللہ دی جنت چ داخل ہو جان گے اور جنت دے دربان آوازاں لگان گے رب دا قرآن اعلان کر رہا وے واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم اے رب نو اپنے مومن بندیاں دے نال محبت اپنے بندیاں دے نال پیار اپنے بندیاں دے نال پیار تے میں محبت دے اندر کہنا یا او کنا رب نو تیرے نال پیار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا او کنا رب نو تیرے نال کونسلر صاحب کنا رب نو تیرے نال پیار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا او کھان لئی میوے نالے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے او کھان لئی میوے نالے مولانا صفدر بانی صاحب راتی میں تو کہتے ہیں یار موضوع کی میں کیا او عمل دسے جان کے جڑے عمل کیتے اللہ جنت عطا کر دے کہتے اچھا پھر جنت تو باہر باہر ہی رکھے ہو جی حالے نال پچھلے جو جنت دے دروازے دسے نے ایزگی عمل دسنے نے او انہاں نوں جنت چ بھی واڑ دو اے محبت پیار اللہ پاک سانو ایسے عمل کرن دی توفیق عطا فرمائے جڑے عمل کیتے ہیں ساڈے واسطے بھی جنت دے 8 دروازے کھل جان ساڈے واسطے بھی جنت دے 8 دروازے کھل جان او کنا رب نو تیرے نال پیار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا او کھان لئی میوے نالے جڑے بندے جاندے جنت چ ہی جائیے جنت چ سانو بھی جنت دے پھل ملن اے پیرا سن کے سبحان اللہ دی آواز آنی چاہیے او جڑا جنت چ نہیں جانا چاہتا وہ چپ کیتا رہے او تو کوئی ضرورت نہیں ہے بولن دی آئیے لوگ دس رہا کھان لئی میوے نالے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے اور نعمتاں وی کئی بے شمار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا او دودھ دیاں نہراں دے کھجورا ہونیاں بھائی اکرم پٹی صاحب دودھ دیاں نہراں دے کھجورا ہونیاں خدمت لئی سونی سونی ہورا ہونیاں خدمت لئی سونی سونی ہورا ہون گیا تینوں ملے گا او چین تے قرار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا او تے جنت وچ سب مسلمان ہون گے او تے جنت وچ سب مسلمان ہون گے ابو بکر عمر علی عثمان ہون گے اوتے جنت وچ بھائی صفدر بانی صاحب اوتے جنت وچ سب مسلمان ہون گے ابو بکر عمر علی عثمان ہون گے جڑے اونا نو منن والے نے او بھی اونا دے نال ہون گے جڑے ابو بکر ڈاکٹر عبداللہ صاحب جڑے اونا نو منن والے نے
وہ بھی انشاءاللہ جنت جی انہاں دے نال ہونگے اوتے جنت وچ سب مسلمان ہونگے ابو بکر عمر علی عثمان ہونگے نالے ہونا اوتے نبیاں دا سردار مومناں نالے ہونا اوتے نبیاں دا سردار مومناں کیتی تیرے لئی جنت تیار مومناں شفیق اوتے نیکیاں دا مول پوے گا او دو جنتیاں نعمتاں وی بھول جاویں گا شفیق اوتے نیکیاں دا مول پوے گا او دو جنتیاں نعمتاں وی بھول جاویں گا جدو کرے گا تو رب دا دیدار مومنہ میں آدھے کہنا آیا جس رب نے ایک کائنات اتنی خوبصورت بنائی اور رب خود کتنا خوبصورت ہوئے شفیق اوتے نیکیاں دا مول پوے گا او دو جنتیاں نعمتاں وی بھول جاویں گا جدو کرے اے پیرا سن کے سارے دی سبحان اللہ دی آواز ہونی چاہیے شفیق اوتے نیکیاں دا مول پوے گا او دو جنتیاں نعمتاں وی بھول جاویں گا جدو کرے گا تو رب دا دیدار مومنہ کیتی تیرے لئی جنت تیار مومنہ